نبی سے اگے گئے ایک بھی حشر اٹھے ایک آدمی دے جھوٹ زبان ودھی ہوئی ہے جہنم دی کینچے نال کٹی دے پین جبرائیل اے کون ہے ادے سونا اے او بد نصیب ہے جڑا اپنے بھراواں دا گلہ بھی کرے دائی سکے پیو ماں دا گلہ بھی کرے دائی اے دی زبان قیامت تک جہنم دی کینچے نال کٹی دی راسی نبی فرمائے جبرائیل اے کیڑی عورت ہے جدے وال نال بدھی ہوئی ہے لٹکی ہوئی ہے چیخو پکار کھڑی کریں دی ہاتھ بدھی ہوئے نے وال لٹکی ہوئے نے ادے سونا او بد نصیب عورت ہے جڑے غیر محرم دے اندر نہ برقع پہ دی نہ پردہ کرے دی نہ بوچھل کرے دی والا کو کنگیاں تے خوشبو والا تے تیل چمکدا ہویا لا تے دربار تے مزار ودی پھر دی آئی او تو دی بد امت دی بد نصیب اج تا دن سے نہ کو کچھ نہ آکھو بڑا سخت قانون بنا ان عورتوں کو کچھ ہی نہیں آکھنا آپ کھڑا بھا مسیندا ہے آپ کھڑا شدا چاپ کیندا کدے گئی سے میلے تے گئی جی آج رات پہلا شو ہے نا لکی رانی سرکے دا اڑیں گئی اور اللہ دا بندے کوئی تھیں کھڑا میں کوئی نہ صحیح بڑا سخت قانون ہے ایڈی دے ویندی پانی کو کچھ ہی نہیں آکھا میں کو ظالمو بڑے بڑے قانون حکومت